العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد القائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا رسول اللہ جتنی سرکار نبی پاک صلی اللہ محبت تو اچھی بانا پڑھو الصلاة بہت اچھی بانا پڑھو الصلاة بشنیاں نے بات نہیں آ رہی سارے پڑھو الصلاة والسلام ادھر والے پڑھو بھئی الصلاة جی کردہ دردانو دنیا دکھلار دیا جی کردہ دردانو دنیا دکھلار دیا شبیر تیرے شبیر تیرے غم دو غم دنیا دوار دیا شبیر دلولو چے چھڑیاں سن چل دیا شبیر دلولو چے چھڑیاں سن چل دیا کر زہرا دے بس دینو ہتھی جھگڑے مار دیا کر زہرا دے بس دینو ہتھی جھگڑے مار دیا شبیر تیرے غم تو غم دنیا دوار دیا امان حسین کیا میرے لئے دعا کریو اچھا بولیے سبحان اللہ امان حسین کیا میرے لئے دعا کریو نانے دی محبت دا ہر قرض اتار دیا نانے دی محبت دا ہر قرض اتار دیا شبیر تیرے غم تو غم دنیا دوار دیا اصغر نو دفن کرے کے سید نے کیا
اصغر جو ہو بنے تیرے نام دوار دیا سو اصغر جو ہو بنے تیرے نام دوار دیا شبیر تیرے غم دوار دیا جی کردہ دردانو دنیا پہ کھلار دیا بھائی سارے دواری ہاتھ اٹھا کے پڑھئے جی کردہ دردانو سارے سے حسین بیٹھے جنا حسین پیار کردہ ہاتھ بلند کر کے پڑھے شبیر تیرے غم دنیا دوار دیا اللہ اس ہاتھ میں کبھی محتاج نہ بنائے حسین کا صدقہ ہاتھ چکی ہے شبیر تیرے غم جنہی عزت مجھے فرق پہندا ہے وہ ہاتھ نہ چکے جن نے پتا کہ حسین کا ذکر نہ لے عزتہ مل دیا رہے وہ ہاتھ اٹھا کے پڑے شبیر تیرے غم دنیا دوار دیا جی کردہ دردانو دنیا پہ کھلار دیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات تخریق صدر بزم کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ کے اندر ہدیہ درود و سلام پیش کرنے کے بعد قرآن کی فرقان حمید جڑی آیات بینات پڑھنے کا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا ہمارا جل بحرین یلتقیان اللہ نے فرمایا کہ دو دریا نے جڑے آپس میں ملاقات کر دینے برزخ اللہ یبغیان ان دوواں دریاواں دے درمیان دے وچ ایک برزخ ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ نے فرمایا کہ میری کیڑی نعمت کا انکار کرو گے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا کہ یخرج منہما اللؤلؤ والمرجان فرمایا کہ وہ جڑے دو دریا نے نا انہاں دے وچ موتی بھی نے تے ہیرے بھی نے سبحان اللہ انہاں دے وچ کی ہے موتی بھی تے ہیرے بھی نے سبحان اللہ حضرت عبداللہ ابن عباس نے جب اس آیات کی تفسیر کی تھی نا تے بڑا قرآن تسی اور سارے ہاتھ چوک کے بولے سبحان اللہ یا اللہ جڑا جنی اونچی بولے اپنی مرشد دے نال حج کر دیا سبحان اللہ اپنی امی دنالوں بڑا کر کے سبحان اللہ اچھا بولو سبحان اللہ حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں اللہ نے ارشاد فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان اللہ نے ارشاد فرمایا دو دریا نے جڑے آپس میں ملاقات کر دے رہے حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں ایک دریا کا نام علی ہے ایک دریا کا نام علی ہے ایک دریا کا نام سیدہ فاطمہ الزہرا ہے اللہ نے فرمایا برزخ لا یبغیان انہاں دونوں دریاواں دے درمیان جڑی برزخ ہے اس برزخ دا نام کملی والا اس برزخ دا نام کملی والا اللہ نے فرمایا میں تانوں علی بھی عطا کیتا میں تانوں سیدہ زہرا بھی عطا کیتے میں تانوں کملی والا بھی عطا کیتا تسی میری کیڑی نعمت کا انکار کرو گے جب میں دو دریا آپس میں ملاقات کر دینے اللہ نے فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان اللہ نے فرمایا جب دو دریا آپس میں ملاقات کر دینے پھر دو ہیرے پیدا ہوتے نے دو ہیرے پیدا ہوتے نے ایک کا نام حسن تے دوسرے کا نام حسین لوگ کہتے ہیں کہ تسی 5 دن پاک کتھوں لے کے آئے یہ قرآن ثابت کرتا ہے
قرآن مجید ہے پانچ تن پاک کا ذکر قرآن مجید وچ موجود ہے پانچ تن پاک اس کو ثابت کرتا ہے بے دم بارسی کی روح تڑپ گئی تے آپ فرماتے ہیں کہ بے دم یہی تو پانچ ہے مقصود کائنات بے دم یہی تو پانچ ہے مقصود کائنات بے دم یہی تو پانچ ہے مقصود کائنات خیر النساء حسن حسین مصطفیٰ علی سبحان اللہ گرامی کے حضرات نبی کریم علیہ السلام دے غلامو حضور مدینہ تے جواد دی گلی دے وچ جا رہے ہیں صحابہ کرام نال موجود نے اگے حضور تھوڑا جہا گیا نا تے ایک بچہ حضور نے اس بچے نو اٹھایا گودی وچ بٹھا لیا اوندا متھا چومیا حضور نے فرمایا صحابہ گواہ رہیا جے میں اینو بھی جنت وچ لے کے جانا تے ایندے ماں باپ نو بھی جنت وچ لے کے جانا سبحان اللہ صحابہ کرام نے عرض کی کہ یا رسول اللہ اس بچے دا کی کمال ہے تے اس بچے دے ماں باپ دا کی کمال ہے حضور نے فرمایا کہ کمال یہ ہے کہ میں اس بچے دے پیچھے سا اے بچہ میرے حسین دے پیچھے سی سبحان اللہ اے بچہ میرے حسین دے پیچھے سی تے عرض کی تھی یا رسول اللہ پھر نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں اس بچے دا پیار ویکھیا کہ جتے میرا حسین قدم رکھ کے چک دے وہ تو مٹی نو چومدا ہے سبحان اللہ سبحان اللہ جتھے میرا حسین قدم رکھ کے قدم چک لیندا ہے او تو یہ بچہ مٹی اٹھا کے چوم دے نوجوانوں میں یہ بات عرض کر رہا کہ ایک بچہ حسین دے قدماں دی مٹی چومے او جنت جاندا ہے نال اس دے ماں باپ بھی جنت وچ جاندے نے او جڑا حسین دے قدماں دی مٹی چومے او تے جنت جا سکدا ہے تے جڑا محمد دا نام چومے او دوزخ وچ کیویں جا سکدا سبحان اللہ سبحان اللہ جڑا حضور دا نام نو چومے او کیویں دوزخ وچ جا سکدا کیا بات ہے کرتا نبی کریم علیہ السلام دے غلاموں انڈیا شہر دے اندر ایک مولوی کلندر علی سی حضور نبی کریم علیہ السلام تے کثرت نال درود پڑھدا سی تو روزانہ اس نو حضور دی زیارت ہوندی سی سبحان اللہ حفظ دی کلاس پڑھاندا سی تے سید زادہ سبق سنان واسطے آیا نا تے منہ تے تھپڑ مار بیٹھا اوئے سید زادہ دے منہ تے تھپڑ مار بیٹھا زیارتاں بند ہو گئیاں نبی کریم علیہ السلام دی زیارت نہیں ہو رہی ساری رات سوتے گزر جاندی 3 دن گزرے نا تے او مولوی کلندر علی دے دوڑا لگ گئیاں کدے کسے مولوی کو لے کسے ولی کو لے کسے اللہ والے کو لے جاندا کہ نبی کریم علیہ السلام کو پوچھ کے دسو کہ مینوں کیوں نہیں ملن آندا تے کسے نے دسیا کہ مدینہ طیبہ دی گلی وچ ایک مجذوبہ عورت رہندی جنہاں نوں ہر روزانہ حضور دی زیارت ہوندی ہے تسی انہاں دے کولے جاؤ او تہاڈی نبی کریم علیہ السلام دے نال ملاقات کروا دین گے مولوی کلندر علی جڑے ویلے مدینہ طیبہ اس مجذوبہ عورت دے کولے پہنچے نا تے جا کے دسیا مینوں روزانہ حضور دی زیارت ہوندی سی تے ہن ہو نہیں رہی قبلی والے کولے پوچھ کے دسو گا تے مجذوبہ عورت کہن لگی ایک نبی دے پتراں نوں مارنا تے دوسرے زیارتاں منگنا دوسرے زیارتاں منگنا ایک نبی دے پتراں نوں مارنا دوسرے زیارت منگنا وہ کہنے لگا کہ میں پتہ نہیں سی آیا کہ میں نبی دی آگ کو جڑا تھپڑ مار بیٹھا میں پتہ نہیں سی کہ بچہ سید ہے میں اس بات تے توبہ کرنا استغفار کرنا گرامی قدر حضرات جس ویلے اس نے توبہ کی تھی توبہ کر کے جس ویلے فارغ ہویا اکھیاں دے وچ آنسو نے توبہ دے آنسو آ گئے نوجوانوں اس عورت نے حضور دے روزے والے اشارہ کیتا اور سلندر علی نے حضور دے روزے ول ویکھیا کہنے لگا رب کعبہ دی قسم ہے میں توبہ کیتی ہے پچھتاوا کیتا ہے میں نبی کریم علیہ السلام کو معافی منگی ہے مینوں صلہ اے ملیا کہ اگے میں سو کے نبی ویکھدا سا اج اس عورت نے جاگدے ہی نبی وکھا چھڈیا اج اس عورت نے جاگدے نبی وکھا دیتا نبی کریم علیہ السلام دے غلاموں ایک قافلہ میں تہانوں دس رہا جڑا حضور دے پتراں نال پیار کرے پھر انہاں نوں زیارتاں نصیب ہوندیاں نے نبی بھی انہاں نال پیار کردا ہے
ایک قافلہ جا رہا قحط سی بہت ایک گاؤں دے وچ قافلہ چلا گیا دور انہاں دے اندر سید زادی بھی موجود سے 3 اس دے بیٹیاں سن خامد نہیں سی آیا جا کے ایک گاؤں دے وچ ڈیرا لگایا تو سید زادی ٹرے ایک دروازے تے آئی مسلمان تھے آ کے کہنے لگے کہ میں سید زادی ہوں تو میری بیٹیاں نے 3 ہفتہ گزر گیا بھوکیاں تے پیاسیاں نے اگر تو کچھ دے دے میں تو کل قیامت والے دن نانے دے کول حوض کوثر دے جام لے کے دیں گے نانے دے کول حوض کوثر دے جام لے کے دیں گے اس نے کہا کہ جے تو سید زادی تیرے کول دلیل کی ہے سید زادی دی اکھیاں دے وچ اتھرو آئے تے اکھیاں تے اتھرو صاف کر دے ٹر پئی تے کسی نے پوچھا کہ بی بی کیوں روندی کہنے لگی کہ میں سید زادی ہاں بڑے دن گزر گئے میری بیٹیاں بھوکیاں تے پیاسیاں نے تے میں مسلمان دے دروازے تے آئی میں کہ مسلمان آل نبی تے اولاد علی نال بڑا پیار کردے نے تے میں آئی تے انہیں میرے کول پوچھا تواڈے کول کی دلیل ہے اس نے کہا کہ بی بی اینو چھڈو تسی اینج کرو سامنے یہودی دا دروازہ ہے وہ یہودی بڑی سخاوت کردا ہے بڑا سخی ہے تسی اونے کولے جاؤ جا کے نا یہودی تے گھر دا دروازہ کھٹکھٹایا یہودی باہر آیا تو یہودی کے سامنے سید زادی نے کہا کہ میں نبی دی اولاد ہاں میں نبی دی بولو بھائی بولو اچھا بولو سبحان اللہ ہاتھ چوکے بولو ذرا سبحان اللہ میں نبی دی اولاد ہاں تے مینوں کچھ کھان دیو اس یہودی نے جدو سنیا نا اس نے اپنی بیوی نو آواز ماری کہ جڑا کل کمرے نو صاف کر کے دھوتا سی نا انہوں دوبارہ دھو میں سید زادی نو بٹھانا ہے اچھا بولو سبحان اللہ میں سید زادی کو بٹھاونا ہے اس واسطے کھانا بناؤ کھانا پکاؤ اس کے واسطے نبی کریم علیہ السلام دے غلاموں سید زادی دی اس نے عزت کی تھی ادھر مسلمان جدو رات میں ستا تے خواب آیا اس نے خواب دے اندر حشر کا میدان لگیا ہوا نوجوان حشر کا میدان لگیا ہے سارے مسلمان جنت والے جا رہے جس وقت اس مسلمان دی واری آئی فرشتے نے اس کا بازو پکڑ لیا نبی کریم علیہ السلام نے فرمایا کدھر چلے آئے کہنے لگا حضور میں جنت والے چلے آئے حضور نے فرمایا تو کون ہے کہنے لگا جی میں مسلمان حضور نے فرمایا تیرے کل کی دلیل ہے کہ تو مسلمان ہے کل میری بیٹی تیرے دروازے پہ آئی تو میری بیٹی نے پوچھا تیرے کل کیڑی دلیل ہے کہ تو سید زادی ہے میں تیرے کل پوچھنا تیرے کل کیڑی دلیل ہے کہ تو مسلمان ہے گرامی قدر حضرات میں کڑا رنگ پیش کرا جڑے ویلے صبح ہوندی اک کھل گئی باہر گلیاں دے وچ ڈھونڈدا سید زادی کدھر مل جائے میں اس دے کول معافی منگا کسے نے دسیا کہ وہ یہودی دے گھر دے وچ موجود ہے جا کے یہودی دے گھر دا دروازہ کھٹکھٹایا ہاتھ جوڑ کے کہنے لگا تیرے گھر دے وچ سید زادی ہے وہ سید زادی میرے حوالے کر دے کہنے لگا ہویا کی ہے کہنے لگا راتی میں سارے منظر ویکھے نے مینوں تے حضور نے پہچانے آئی کوئی نہیں کہنے لگے دس کلمہ کدے کولو پڑھے آئی کہندا میں فلانے مولوی کولو کلمہ پڑھے آئی کہنے لگا جا ٹر جا ہن میں سید زادی تیرے حوالے کیویں کراں جڑے نبی نے تینوں جنت وچ چاندیا رکھیا ہے او نبی راتی آ کے مینوں کلمہ پڑھا گیا وہ نبی راتی آ کے مینوں کلمہ پڑھا کے نال جنت دی بشارت دے گیا میں نبی دی بیٹی دی عزت کیتی ہے او یہودی کرے عزت تے جاوے جنت وچ بولو سبحان اللہ نبی دی عزت یہودی کرے تے جنت وچ جاندا ہے نبی کریم علیہ السلام خود آ کے اس نو کلمہ پڑھا جاندے نے تے یاد رکھو کہ جن نے دنیا دے وچ حضور آقا علیہ السلام دی اولاد دی پہچان نہ کیتی تو کل قیامت والے دن ان دی پہچان کوئی نہیں جی ہونی جن نے نبی دی آل تے اولاد دی عزت نہ کیتی کل قیامت والے دن ان دی عزت نہیں ہوئے گی نہ دنیا قبر و حشر وچ کتے بھی ان دی عزت نہیں ہوئے گی جڑا حضور دی آل دی عزت نہیں کرے گا اگر تسی اور میں چاہتے ہیں کہ ساری دنیا قبر و حشر وچ عزت ہوئے تے پھر حضور آقا علیہ السلام دی آل دے نال محبت کریے مودت کریے نبی کریم علیہ السلام دی آل دے نال پیار کریے نبی کریم علیہ السلام دے غلاموں آؤ آخری بات میدان کربلا سجیا ہویا ہے حضور آقا علیہ السلام دے غلاموں حضور دے نواسے دا ایک غلام ہے
90 سال اس کی عمر ہے، جون بن مالک اس کا نام ہے. تو مولا علی کرم اللہ واجہ کریم کے گھر کی پہلے روٹی بناتا سی، گھر کے کام کاج کرتا سی. اس تو بعد حضرت مولا علی کرم اللہ واجہ کریم کا وصال ہویا، پھر امام حسن کی بارگاہ دے وچ حاضر ہو گیا کہ یا حسن، پہلے میں تھوڑے بابا مولا علی کے گھر دے وچ نوکری کرتا سا، تے ہن میں چاہنا کہ میں تہاڈے گھر دے وچ نوکر بن کے رہواں. میں چاہنا کہ میری زندگی جڑی تہاڈی نوکریاں کر لئی گزر جاوے. میری تہاڈی زندگی جڑی میری جڑی ساری زندگی تہاڈی نوکری دے وچ گزر جائے. پھر حضرت امام حسن علیہ السلام دا وصال ہویا تے پھر حضرت امام حسین دے نال آپ دی نوکری دے وچ حاضر ہو گیا. کربلا دا میدان سجیا ہویا ہے، حبشی ہے، رنگ دا کالا ہے. حضرت امام حسین علیہ السلام کے سامنے ہاتھ جوڑ کے کہنے لگا حضور اگر جی اجازت ہوئے تو تہاڈے زلفاں تو قربان نہ ہو جاواں، تہاڈیاں زلفاں تو قربان نہ ہو جاواں. ساری زندگی اس گھرانے دی غلامی کیتی ہے تے اگر میں ہن ایویں ٹر جاواں. میرے امام نے فرمایا تسی بزرگ ہو گئے ہو، تسی میرے بابا مولا علی دی نشانی ہو، تسی میرے ویر حسن دی نشانی ہو، تہانوں میں کیویں اجازت دے دیاں؟ تو بابے نے جڑا 90 سال کے بابے نے جڑا جواب دیتا، انہیں کہ حضور تسی مینوں اگر اجازت نہیں دیندے تے اگر میں ایویں اس دنیا تو چلا گیا تہاڈے زلفاں تو قربان نہ ہویا تے میں سیدہ زہرا نوں کیڑا منہ وکھاواں گا؟ میں مولا علی کرم اللہ وجہ کریم نوں کیڑا چہرہ وکھاواں گا؟ جا کے کیڑا منہ وکھاواں گا؟ اتنے جا کے میں یہ کہاں گا کہ ساری زندگی جنہ کے ٹکڑے دے پلے جدوں اوکھا ویلا آیا تے میں کنڈ کر کے چلا گیا. یا حسین مینوں اجازت دیو میں تہاڈے زلفاں تو قربان ہو جاواں. نبی کریم علیہ السلام کے نواسے نے جس ویلے اجازت دیتی نا تے ٹر پیا. تے جڑے انہیں جانتے میرے لفظ بولے نا کہنے لگے یا حسین مینوں پتہ تسی اجازت کیوں نہیں دیندے کہ میں غلام ہوں اس واسطے، یا میرے خون دے وچ بدبو آندی ہے، میں حبشی ہاں نا تے میرے خون چ بدبو آندی ہے، اس واسطے تسی مینوں اجازت نہیں دیندے. نبی کریم علیہ السلام کے نواسے حضرت امام حسین نے پڑھ کے اس کو سینے دے نال لگا لیا، فرمایا ایتھے کوئی فرق نہیں ہے، ایتھے نہیں دیکھا جاتا، ایتھے جڑا ساڈے نال محبت کردا اسی اون دے نال محبت کرنے ہاں، جڑا ساڈے نال پیار کردا اسی اون دے نال پیار کرنے ہاں. ایتھے نہیں دیکھا جاتا، غریب امیر نہیں دیکھا جاتا، جڑا ساڈے نال محبت کردا پیار کردا اسی اون دے نال پھر پیار کرنے ہاں. وہ نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ ایک سبزی والا آندا سی نا تے پھر حضور دے کولے سبزی دے تحفے لے کے آنا تے نبی کریم علیہ السلام نے فرمایا بلال جا کھجوراں لے کے آ. تے عرض کیتی یا رسول اللہ کی کرنے نے؟ فرمایا جڑا سانوں تحفے دیندا اسی اونوں تحفے دینے نے. تے اے دا نواسا بھی اس نبی دا سی نا. نبی کریم علیہ السلام دے غلام ہونے جون بن مالک حبشی آپ نے اجازت ملی تے ٹرے. تے میرے امام نے آواز مار کے کیا کہ جاندی والی سیدہ زینب نوں ذرا مل کے جاویں، جاندی والی ذرا سیدہ زینب نوں ملے جائیں. گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے غلام سیدہ زینب دی بارگاہ دے وچ حاضر ہویا. سیدہ زینب دے سامنے ہاتھ جوڑ لے، عرض کیتی تو آپ بھی سخی ہے، سخیاں دی بہن ہے، سخیاں دی بیٹی ہے، جے تو مینوں اجازت دے دے اج میں تیرے ویر دے زلفاں تو قربان ہو جاواں، اج میں اپنے غلامی دا حق ادا کراں، اج میں اپنے مرشد حسین دے قدماں تو قربان ہو جاواں. سیدہ زادی کہن لگی، سیدہ زینب فرماندیاں نے میں تینوں کیویں اجازت دے دیواں؟ تو میرے بابا مولا علی دی نشانی ہے، تو میرے ویر حسن دی نشانی ہے، تو سارے گھر دی اہل بیت اطہار دے نال پیار کرنے والا، تو محبت کرنے والا، چھوٹے چھوٹے بچیاں نوں اپنے ہاتھاں دے نال کھانا کھلانے والا، اسی تینوں اجازت کیویں دے دئیے؟ سیدزادی دے سامنے ہاتھ جوڑ لے، عرض کردا ہے سیدزادی تو آپ میں سخی ہے، سخیاں دی بیٹی ہے، تیرا ویر بھی سخی لجپال ہے، تو مینوں اجازت دے دے تاکہ کل قیامت والے دن میں منہ وکھاؤن دے قابل ہو جاواں، کل قیامت والے دن میں شرمندہ نہ ہوواں، کل میں حضور نوں منہ وکھاؤن جوگا ہو جاواں، میں تواڈے بابا علی نوں چہرہ وکھاؤن جوگا ہو جاواں، میں سیدہ زہرا پاک نوں چہرہ وکھاؤن جوگا ہو جاواں. سیدہ زینب پاک نے اجازت دیتے. جوان بن مالک جڑے ویلے خیمے چ نکلیا تے نکے نکے بچے نے ہاتھ پکڑ لے، عرض کیتی چاچا جان کدھر چلے ہو؟ فرمایا کہ اج میں آقا حسین کو قربان ہونے چلے
بچیو بچیو میں آج تھوڑے باپ حسین کو آج میں آقا حسین کو قربان ہونے چلے ہوں بچیاں نال ودا کر کے ٹر پے حضرت امام حسین دا یہ غلام 90 سال دا بابا جڑے ویلے کربلا دے میدان دے وچ آیا کربلا دے میدان دے وچ تلوار ہلائی کہن لگا اے یزیدیو حسین نال بعد وچ مقابلہ کریا جے پہلے اسے 90 سال دے بابے نال کر کے وکھاؤ پہلے اس کے نال مقابلہ کرو حسین دی تمہاری بعد وچ ہے نا پہلے اس غلام نال مقابلہ کر کے دکھاؤ گرامی قدر حضرات جس ویلے اس بابے نے تلوار چلائی نا جس طرح تیز ہوا دے وچ سکے پتے چڑھدے نے نا ایویں یزیدی چڑھدے سن ایویں یزیدی چڑھدے سن تے ایک بول کے کہنے لگا دیکھو ایک گھر والے آپ میں سارے شیر نے تے جڑے غلام رکھے نے وہ بھی شیر ہی نے جڑے اگے غلام نے وہ بھی شیر ہی نے انج اس نے قابو نہیں نا سارے مل کے حملہ کرو جون بن مالک حبشی دے سینے دے وچ تیر لگیا جس ویلے تیر لگیا نا تے خیمے والا منہ کر کے کہنے لگا آقا حسین مینوں پھڑیا جے میرے مرشد حسین مینوں ذرا پھڑیا جے میرے امام دے مقام حضرت امام حسین تے دوڑا لگ گئے تے دوڑ دے آ کے نا اپنے غلام نو اپنے سینے دے نال لگا لیا تے سارے چوکے کے گودی دے وچ رکھ لیا سارے گودی دے وچ رکھ لیا میرے آقا حسین نے فرمایا جون بن مالک ایک بار اکھیاں کھول میں انہاں اکھیاں نو ویکھنا چاہنا جنہاں نے میرے بابے مولا علی دی زیارت کی تھی میں انہاں اکھیاں نو ویکھنا چاہنا جنہاں نے میرے ویر حسن دی زیارت کی تھی ایک بار اکھیاں کھول جون بن مالک نے اکھیاں کھولے کرتے کہ حضور میری ایک گزارش ہے میں اس دنیا تو ٹر چلے ہاں پر ایک گزارش میری یہ ہے کہ جدوں میں اس دنیا تو ٹر جاواں تے میرے واسطے دعا ضرور کریا جے جویں ایتھے مینوں غلام رکھیا جے اوتھے بھی ایویں رکھیا جے میں تھوڑی دنیا وچ بھی غلامی کیتی ہے میرا دل کردا کہ میں جنت وچ بھی تہاڈی غلامی کراں اوتھے بھی مینوں غلام رکھیا جے میرے حسین نے فرمایا وعدہ رہیا تو ایتھے بھی ساڈا غلام ہے اگے بھی تو ساڈا ہی غلام اگے بھی تو ساڈا ہی غلام ہوے گا ایتھے بھی تو ساڈا ہی غلام ہے گرامی قدر حضرات یاد رکھیا جے آج جڑا ایتھے حسین دا غلام ہوے گا اوتھے بھی حسین دا ہی غلام ہوے گا اچھا بولو سبحان اللہ اوتھے بھی حسین دا ہی غلام ہوے گا نبی کریم علیہ السلام نے غلام جون بن مالک واسطے میرے امام نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ یہ حبشی غلام ہے تے سارے یزیدی پہ ویکھدے نے تے یا اللہ ایسا کرم فرما دے ان دے چہرے تے ایسا نور عطا فرما کہ یزیدیاں دی اکھاں نبینیاں ہو جان اے ویکھ کے نہ حیران رہ جان کہ حسین دا غلام جدوں اس دنیا تو جاندا اون دا چہرہ کتنا روشن ہوندا ہے اللہ رب العزت نے اتنا کرم کیتا کہ اون دا چہرہ اتنا روشن ہویا جویں چونکی دا چاند ہوندا ہے اتنا روشن ہویا گرامی قدر حضرات جون بن مالک کہنے لگا حضور مینوں خیمے وچ لے کے نہ جایا جی اگلی جڑی بات ہے بڑی تربان والی ہے مینوں خیمے وچ لے کے نہ جایا جی میرے حسین نے فرمایا کیوں عرض کیتی لاجپال جدو نکے نکے بچے میری لاٹ تے کھڑے ہو کے کہہ رہے کہ بابا جون سانو کھانا تے دے چاچا جون سانو اٹھ کے کھانا بنا کے دے اس وقت میرے تے کی گزرے گی میری روح تڑپ جائے گی میرے خیمے وچ لے کے نہ جایا جی انہاں بچیاں دے سامنے جدو بچے نے کھانا منگنا تے میرے کول برداشت نہیں ہونا سونے میری لاش نو چک کے خیمے وچ لے کے نہ جایا جی تے مینوں پتہ کہ میرے خون دے وچ بدبو آندی ہے تے سونے میرے واسطے جی دعا کر دے تے خوشبو ہو جان میرے لاجپال نے دعا کیتی نا میرے امام حسین نے ان دی جسم دے وچوں دے خون دے وچوں اس طرح دی خوشبو آئی میں کتاباں دے وچ پڑھیا کہ ان دی جدوں قبر بنی نا جون بن مالک دی تے 1 کلومیٹر دور تو اس دی قبر دی خوشبوواں آندیاں نے 1 کلومیٹر دوری تے ان دی قبر دی خوشبوواں آندیاں سن لوگ دور سن کے کہندے سن جون بن مالک حبشی دی قبر جڑا حسین دے قدماں تو قربان ہویا اے حسین جڑا اپنے مرشد تو قربان ہوا اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعائے اللہ حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین سبحان اللہ